فرماندے نے جڑا بندہ دنیا دے اندر اپنے کسے پرا تے خرچ کردا وے، اپنے کسے دوست تے خرچ کردا وے، اپنے کسے یتیم مساکین تے خرچ کردا وے، قیامت والا دن ہوئے گا امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے یتیم دی کفالت کرنے والا بندہ، روایت صحیح بخاری دی اندر حدیث نمبر 5304 نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ انج احسان کر دے اے دے کزن دا جناب ایدہ کزن فوت ہو گیا، ایدے بچے چھوٹے نے، ایدہ بیٹا فوت ہو گیا، ایدے پوترے چھوٹے نے، ایدی بیٹی فوت ہو گئی، ایدے دوترے چھوٹے نے، کوئی عزیز رشتہ دار ہے اے فوت ہو گیا، بچے چھوٹے نے، یعنی یتیم دی کفالت کرنے والا، یتیم تے خرچ کرنے والا، پہلی بات ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یتیم دے سر تے شفقت والا ہاتھ رکھیا کرو، اس ہاتھ دے تھلے جتنے بال آن گے اللہ تعالیٰ اتنے گناہ مانو معاف فرما دیں گے۔ دوسری بات ہے یتیم دے دل وچوں دعا نکلے گی، اللہ تعالیٰ تواڈے گناہ مانو معاف فرما دیں گے، دی دعا نو اپنی بارگاہ اندر قبول فرمان گے۔ تیسری بات ہے جڑا بندہ یتیم دی کفالت کرنے والا، یتیم تے مال خرچ کرنے والا، انہوں پتہ ہے بچہ بڑا ذہین ہے، بچہ بڑا قابل ہے، چلا تینوں مدرسے چھوڑ کے آواں، تیرے مدرسے دا خرچہ بھی میں دیاں گا، تیرے حفظ کرن دا خرچہ بھی میں دیاں گا، تیرے لباس دا خرچہ بھی میں اٹھاواں گا۔ اے فلاں بچہ یتیم ہے مگر پڑھائی اندر بڑا قابل ہے، آ تینوں سکول چھوڑ کے آواں، کسی اچھی پوسٹ لگ جائے گا، سکول اندر پڑھائی شروع کر دے، تیرا خرچہ میں بھراں گا۔ یا اگر پتہ ہے فلاں گھر اندر چھوٹے چھوٹے بچے نے، عورت بیواوے اپنے بچیاں دی کفالت نہیں کر سکتی، ایدے تے مال خرچ کرنے والا، مانا راشن دین والا، مانا پیسے دین والا، یا جناب نہ خوشی غمی دے موقع دے انہوں لباس لے کے دین والا، ایدے بچیاں دی کفالت کرنے والا۔ صحیح بخاری دی روایت امام کائنات صلی اللہ علیہ وسلم فرما دے قیامت والا دن ہوئے گا اللہ دی جنت دے اندر جڑا یتیم دی کفالت کرنے والا محمد نال ہوئے گا۔ اتنی بڑی گارنٹی قرآن آندا یحب المحسنین، احسان کرنے والے اللہ محبت کردا ہے۔ نبی پاک فرماندے نے قیامت والے دن احسان کرنے والا محمد دے نال ہوئے گا صلی اللہ۔ ساڑھے کول کوئی آ جائے، کوئی وزیر اعظم وزیر اعلیٰ کوئی آ جائے سمندری اندر، او دے نال جڑے بندے نے انہاں دی ویلیو ہی وکھری ہے۔ اسی آنا میاں دے خاص نے جڑے دے نال آئے، عام بندے نے کون نال لیا ہے؟ اتنا لمبا سفر کر کے وزیر اعظم آئے دے نال جڑے آئے نے دے خاص نے، ارباں خرباں وزیر اعظم محمد رسول اللہ دی جتی تو قربان کر دیں جڑا قیامت والے دن میرے محمد دے نال ہوئے گا، کنا خاص ہوئے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا، احسان کرنے والے دے اندر او بندہ جڑا یتیم دی کفالت کرنے والا۔ دوسرا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والا دن ہوئے گا، صحیح مسلم دی روایت ہے حدیث نمبر 3006 نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ مالدار دولت والا پیسے والا ارباں خرباں دے اندر کھیڑ والا، انہیں کسی غریب نو قرض دے دیتا، کوئی غریب دے دروازے تے آیا بھائی جان میری بیٹی دی شادی ہے 1 لاکھ روپیہ چاہیے جاوے، بعد اندر مزدوریاں کر کے تینوں دے دیاں گا۔ یا کوئی غریب آ گیا میں ریڈی لگانا چاہنا بازار اندر، میں نو 10,000 20,000 چاہیے، انہیں 20,000 30,000 روپیہ کسی غریب نو دے دیتا، بعد اندر پتہ ہے واپس نہیں کر سکتا، بعد اندر حالات ماڑے ہو گئے، اے بندہ پیسے دین دے قابل نہیں، جڑا لین والا انہوں ذلیل نہیں کردا، لین والا انہوں تنگ نہیں کردا، لین والا انہوں پریشان نہیں کردا، بلکہ آندھا یار میں تینوں چھاڑ دیتے نے، میں تینوں معاف کر دیتے نے، مینوں اللہ نے بڑا نوازے آوے، مینوں اللہ نے بڑا مال و مال کیتا وے، اللہ نے ارباں خرباں عطا کر دیتے نے، تو بھی میری طرح انسان ہے نا، تو ادا نہیں کر سکدا 10,000 20,000 1 لاکھ 2 لاکھ 3 لاکھ روپیہ تو ادا نہیں کر سکدا۔
سکتا یا کوئی بندہ فوت ہو گیا فوت ہونے والے دی اولاد ادا نہیں کر سکتی مرن والا بڑا قرض لے کے گیا ہے یہ اولاد دے نہیں سکتی جدے دینے سن جنازے اندر آیا آندا یار میں معاف کر دیتے نے اللہ واسطے معاف کر دیتے نے یہ کولو میں نہیں لے آگا یہ چھوٹے چھوٹے بچے پتہ نہیں اپنا گزارا کیویں کرن گے پتہ نہیں اپنے حالات کیویں درست ہون گے یہ زندہ گندہ تے میں لے لیندا یہ فوت ہو گیا وے یہ بچیاں تے میں بوجھ نہیں بننا یہ بچیاں نو تنگ نہیں کرنا یہ بچیاں نو پریشان نہیں کرنا صحیح مسلم دی روایت حدیث نمبر 3006 امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والا دن ہوئے گا جڑا قرض معاف کرنے والا بندہ غریباں نو قیامت والا دن ہوئے گا اللہ اس بندے نو اپنے عرش دا سایہ عطا فرمائے گا کسی بھرا کو لینے سن وہ حادثہ ہو گیا ایکسیڈنٹ ہو گیا دے نہ سکیا فوت ہو گیا یا کسی نے عید کیتا سی وہ ٹائم آن تو پہلے وہ بیچارہ دنیا تو ٹر گیا یا کوئی ماڑا سی انہیں لے دین دا ارادہ ضرور سی حالات مندے ہو گئے حالات پیڑے ہو گئے کمزور ہو گیا نہیں دے سکتا فرمایا جڑا بندہ احسان کرے گا احسان ہے نا ان اللہ یحب المحسنین جڑا احسان کر دے وے کہ جا یار معاف کیتے بچیاں نو آکھے جاؤ تواڈے پیو کولوں اینے لینے سن میں اللہ دی رضا لئی معاف کر دیتے تسی گواہ ہو جاؤ میں تواڈے کول 1 روپیہ نہیں لینا تواڈے گھر دا نظام چل جائے میرے واسطے وہی کافی ہے میں تنگ نہیں کردا مینوں اللہ نے بڑا دیتا ہے میرے تے اللہ اور فضل فرمائے گا اللہ فرماندے نے پہلی تے ایک دنیا وچ میں رب دے نال محبت کراں گا کیونکہ انہیں احسان کیتا ہے انہیں احسان کیتا ہے تے قیامت والے رسول اللہ نے فرمایا اللہ اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا